سید رون لگ پیا ہاتھ بن کے عرض کی حضور میں سیدہ میرے ہوتے صدقہ حرام ہے میں صدقات نہیں کھا سکتا میں تا مزوری کرنا گیا ماں کہ میں رزق حلال کما لواں آپ نے فرمایا قدمہ میں ڈگ گئی آنکھیں میں نو معاف کر دیں میں نو معاف کر دیں میں نو معاف کر دیں لوکاں دا ہجوم کٹھا ہو گیا وقت دا امام ہے وقت دا مجدد ہے ایک بندے دے سیدہ دے قدمہ میں ڈگ گیا ہے معافی پیا منگدا ہے سید نے معاف کر دیتا آکھیا ہنے جی نہیں اگے تسی پالکی اٹھائی سی ہنے وچ تسی پاو وقت دا امام پالکی چک کے لے کے جائے والصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون صدق الله الذي وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بابا زبرن پڑھ لیجئے صلاة و سلام علیہ صلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين
الحرب الذی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا تاجدار بطحا باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک اللہ نے قرآن پاک دے وچ جڑی آیت فرمائی اور جدا تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ نے قرآن دے اندر فرمایا کہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ اللہ فرمایا کہ بے شک او لوگ جنہ آکھیا کہ قالو ربنا اللہ، بے شک ساڈا پالن والا اللہ ہے، تتنزل علیہم الملائکہ، انہاں دے اتے فرشتے اساں نازل کیتے، اللہ تخافوا وابشروا، ادا ساری آیتاں ساتاں دا نچوڑ کڈاں تے اے بندا ہے کہ جنہ لوکاں آکھیا کہ ساڈا پالن والا اللہ ہے تے اے گل دے اتے پکے رہے، اللہ فرمایا جدو تو پکا ہو گیا میں تیرے اتے فرشتے نازل کر دیتے ہیں۔ اللہ فرشتے نازل فرما دیتے، انہوں نے کوئی خوف نہیں، وَلَا تَحْزَنُوا، اور کوئی غم نہیں، کوئی حزن نہیں۔ اللہ فرمایا انہوں نے خوشخبری ہے، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، کہ انہوں واسطے او جنت ہے جدے اندر او ہمیشہ ہی رہنے گے۔ جنہ لوکاں استقامت اختیار کیتی انہاں لوکاں دے وچوں ایک بزرگ دا ذکر کرنا ہے، جس بزرگ نے استقامت اختیار کیتی، اس بزرگ دا نام عاشق رسول، کشتائے عشق رسالت، مجدد دین و ملت، الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ۔ آج دا جمعۃ المبارک آپ دی بارگاہ نیاز اندر انشاءاللہ پیش فرماواں گے، اور اج دے جمعۃ المبارک دے اندر آپ دی سیرت طیبہ اور زندگی دے حوالہ دے نال واقعات جو پیش ہوئے انشاءاللہ انہاں تے وقت دے دامن دے اندر رہندے ہوئے گفتگو فرماواں گے۔ اعلیٰ حضرت دا نام کتابہ دے اندر اصل نام محمد ہے، اور دادا جان نے آپ دا نام پکارنا شروع کر دی تاکہ احمد رضا، بس دادا جی دے پکارن دی دیر ہوئی ہے تے ہر پاسے پھر احمد رضا ہی مشہور ہو گیا ہے۔ تے دادا بھی کیڑا کوئی عام دادا ہے، باپ حضرت علامہ مولانا نکی علی خان آپ دے والد دا نام ہے، اور دادا جان دے نام حضرت علامہ مولانا رضا علی خان رحمت اللہ علیہ۔ اپنے وقت دو میں بڑے بڑے عالم پائے گئے تے خالی عالم نہیں محدث بھی پائے گئے نے اپنے وقت۔ اللہ نے ایک گھرانہ ایسا بنایا کہ اس گھرانے دے اندر ہر ایک علم دا چراغ ہے، جنوں بھولو ہر ایک ود سو ود نکلدا ہے۔ حضرات گرامی آپ دی بارگاہ اقدس دے اندر انشاءاللہ اج دا جمعۃ المبارک پیش کریں گے، اور آپ دی ولادت بریلی شہر دے اندر ہوئی، اور جسولی محلے دے اندر 10 شوال 1272 ہجری دے اندر آپ دی ولادت مبارکہ ہوئی، اور بروز ہفتے دا دن سے آپ دی ولادت ہوئی، اور آپ دا عرس مبارک اسی مہینے سفر دے مہینے دے اندر 25 تاریخ نو منایا جاندہ ہے۔ آپ دا عرس مبارک اسی مہینے دے اندر ہوندہ ہے۔ حضرات گرامی توجہ فرمایا جے،
برے صغیر دے اندر ظاہری طور تے نہ ہی خلفائے راشدین تشریف لے کے آئے اور نہ ہی سرکار خود تشریف لے کے آئے، لیکن سوچنا لی گل اے وے کہ برے صغیر پاک و ہند دے اندر اسلام کیویں آیا، اس خطے دے اندر اسلام کنے پھیلایا، تو یقیناً اس خطے دے اندر اسلام اولیاء اللہ تے علماء حق نے پھیلایا ہے۔ حضرات گرامی برے صغیر دے اندر ایک بادشاہ ہے جدا نا اکبر بادشاہ ہے، بادشاہی دلال نال انہیں خدائی دعویٰ بھی کر دیتا، دعویٰ ایک کیتا کہ میں ربا میں نو سجدے کرو، لوکاں کو لو انہیں سجدے کرانے شروع کر دیتے، کیونکہ بادشاہ جڑا سجدہ نہیں کرتا سزا دیتی جاندی ہے، لیکن اس جھوٹے نو مارد واسطے، مکان واسطے، حق دی پہچان کران واسطے کسی دی ضرورت ہے بنا، اللہ نے پھر اتھے ایک بچہ پیدا کیتا جدا نام ہے احمد، وہ بچہ پیدا آیا جدا نام ہے شیخ احمد سرہندی رحمت اللہ علیہ، آپ پیدا ہو گئے، اب دی ولادت ہوئی، آپ نے او دا ڈٹ کے مقابلہ کیتا تے رب دے نال شریک بنن والے دوں مقابلہ کر کے تے انہوں ہرا کے تے رب دی فتح کرا دیتی، اور یاد رکھیا جی احمد دو نے، ایک احمد سرہندی ہے جڑے پہلے ہوئے نے، اور دوسرے احمد دا نام ہے احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ۔ آپ دے وقت دے اندر امام احمد رضا خان فاضل بریلوی دے دور دے اندر لوکاں سرکار دی شان دے اندر گستاخی کرنی شروع کر دیتی، احمد سرہندی دے دور دے اندر رب دے بارے اور احمد رضا دے دور دے اندر سرکار دے بارے، لیکن کیسے دو میں احمد نے انہیں لا الہ الا اللہ دا احمد سرہندی نے دفاع کیتا تے احمد رضا خان فاضل بریلوی نے محمد رسول اللہ دا دفاع کر چھڑیا، دوان نے کلمے دا دفاع ادھا انہیں کیتا کہ ادھا انہیں کیتا، اپنے دور دے اندر جیویں جی لوکا مخالفت کیتی اومن دا ڈٹ کے مقابلہ کیتا۔ حضرات گرامی توجہ فرمایا جی، بڑا رب نے علم دیتا، رب نے بڑا شعور دیتا، بڑا ذہن دیتا، ان آپ دی جدو ہوئی نا 4 سال عمر، تے 4 سال عمر دے ویچ آپ نے قرآن پاک دا ناظرہ بھی پڑھا لیا ہے، ساڑھے بچے 10 سال دی عمر تو پہلا کوئی ناظرہ نہیں پڑھتے، کوئی شادو ناظر ہے، لیکن 4 سال دی عمر دے ویچ تے قرآن دا ناظرہ پڑھیا تے پڑھن دا حق بھی ادا کیتا ہے، تے 13 سال دی عمر دے وچ مکمل عالم دین بھی بن گئے نے، 13 سال دی عمر درس نظامی دا عالم دا کورس 8 سال دا کورس ہوندا ہے، درس نظامی دا 8 سال پورے پڑھو گے تے پھر بندہ عالم بندا ہے، تے رب نے کنا کو ذہن دیتا ہے 13 سال دی عمر وچ ہی عالم بن گئے نے۔ حضرات گرامی توجہ فرمایا جی، 13 سال دی عمر وچ عالم نہیں خالی بنے، فتوے بھی لکھنے شروع کر دیتے ہیں، کیونکہ باپ بھی عالم ہے، باپ نے جدو اپنے پتر دا فتوہ ویکھیا نا تے فتوہ پڑھ کے آپ نے پھر آپ نے مفتی دے منصب دے عطا کر دیتا ہے، مفتی دا منصب مل گیا۔ حضرات گرامی رب نے آپ نے بڑا علم عطا کیتا، رب نے آپ نے بڑی عقل عطا کیتی، بڑا شعور ملیا، آپ جدو عالم بن کے لوکی دورو دورو خط لکھ دینے تے اس فتوے دا جواب دینا آستے، لیکن لوکی جدو آپ دے القابات اشتہار دے اتے جی میں بھی لکھ دینے تے آپ دے ناد نال حافظ لکھ دینے، تے ذہن دے اندر خیال آیا یار میں تے حفظ کیتا ہی نہیں تے میں بھی گناہگار ہاں تے بندے بھی گناہگار ہوندے نے تے کیوں نہ حفظ نہ کر لئیے، تے حفظ کیتا 1 مہینہ دے وچ پورے قرآن دا حفظ کر دیتا ہے، تے ٹائم بھی ویکھو کیڑے ٹائم چ عشاء دی اذان تو لے کے نماز تک دے ٹائم دے وچ 1 مہینہ چ پورا قرآن حفظ کر دیتا ہے۔ ساڑیاں کڑیاں دے مطابق نماز اذان تو لے کے نماز تک دا صرف 15 منٹ دا ٹائم ہوندا ہے، تے 15 منٹاں دے وچ بندہ کتنا کو پڑھ سکدا ہے، یاد بھی کرنا ہوئے، لیکن رب نے اتنا حافظہ عطا کیتا جیڑی چیز ایک باری کان وچ پے جاوے پھر مڑ کے نکل دی نہیں، جیڑی بھی چیز کان وچ پے جاوے، قرآن دے عالم بن گئے کمال دے، فقہ دے ہر ایک چیز دے عالم بن گئے کمال دے۔ ان قاری صاحب جو ڈیوٹی لگائی دادا جان نے کہ کر آ کے میرے پتر نو پڑھاؤ، ان قاری صاحب پڑھان آندے نے، پڑھا قرآن جے سبحان اللہ بولو تے اور اچھا بولو،
میں اس عاشق دا ذکر پیا کرنا کہ اس عاشق نے مشکلات دا سامنا کر کے اج ساڈے سینیاں دے وچ عشق مصطفیٰ پار دیتا ہے جے اج احمد رضا نہ ہوندا تے جنی مشکلات دا سامنا کرنا پے رہا سی لوکاں نے سرکار دی شان دے اندر جنیاں گستاخیاں کرنیاں شروع کر دتیاں سن تے پھر اسلام دے اندر جینا بہت مشکل ہو جانا سی تے جن ساڈے سینیاں دے اندر عشق مصطفیٰ بھی پڑھیا تے جین دا طریقہ بھی دسیا تے محمد عربی دی شان بھی دسی ہے حضرات گرامی سنیا دے جڑے ویلے دادا جان نے قاری صاحب نو پیغام بھیجیا آکھیا قاری صاحب آ کے میرے پوترے نو قرآن پڑھایا کرو قاری صاحب آ گئی محلے تے قاری صاحب آ کے قرآن پڑھا دے نہیں قاری صاحب پڑھا دے نے پڑھ پتر بسم اللہ الرحمن الرحیم قاری صاحب قرآن پڑھا دے نہیں احمد رضا پیچھے پیچھے پڑھ دے آ رہی قاری صاحب قرآن دا لفظ پڑھے لفظ پڑھ کے آخر نے پترہ پڑھ پتر کوئی نہیں پڑھ دا احمد رضا پڑھ دا کیوں نہیں دادا جان بھی کول کھڑے نہیں آکھے احمد رضا پڑھ قرآن والا اشارہ کری جا رہی تے منہ دے اتے ہاتھ رکھ لیا تے قرآن والا اشارہ کری جا رہی دادا بھی چوٹی دا عالم ترے آئے آکے قرآن ویکھیا قاری صاحب دے پڑھان دے طریقے نو ویکھیا قاری صاحب دے کولو زیر زبر دی غلطی ہو رہی ہے قرآن والے بھی ویکھیا ہے قرآن دے لکھن والے دے کولو بھی زیر تے زبر دی غلطی ہو گئی اور جیدہ بچپن دے وچ قرآن نو انہا جاندہ ہے قرآن دی زیرہ زبرہ نو جاندہ ہے کدے کدے قرآن پڑھ دیاں قاری صاحب دیاں غلطیاں نکال دے نہیں قاری صاحب دیاں غلطیاں نکال دے نہیں ایک دن قاری صاحب سیڑ دے پکڑ کے لے گئے تو پکڑ کے آکھیا بچیا میں نو سچی دسی تو کوئی انسان ہے یا کوئی جن تو یا کوئی فرشتہ لگنا بول کے آکھیا پترہ سیڑ دے آئے نا اور جڑیاں تو غلطیاں کرنا زیر زبر جی تینو اڈے کو نکے نو پہچان ہے اور تو میں نو کوئی بڑیاں شانہ والا لگنا ہے تو میں نو تو کدے انج لگتا کہ انسان ہے تو کدے سوچنا انج لگتا ہے تو جن ہے تو کدے انج لگتا جی میں تو فرشتہ بن کے آیا ہے تو بول کے آکھیا قاری صاحب استاد جی میں انسان نہ کوئی جن تو نہ کوئی فرشتہ ہاں بس ان جی رب دا بڑا فضل ہے ان جی رب دا بڑا فضل ہے حضرات گرامی قاری صاحب دیاں بھی غلطیاں نکالنی ہیں اتنا بڑا عالم دین بچپن دے اندر ہی فتوے لکھنا شروع کر دیتے تے فتوے نہیں خالی لکھے نال کتاباں بھی لکھیاں نے آپ نے انہیاں کتاباں لکھیاں کہ 1000 کتاب آپ نے لکھی ہے تے انہاں 1000 دے وچوں ایک کتاب ایک ایسی کتاب ہے جدا نام فتاوی رضوی ہے کسے دے کول 3 جلداں تے مشتمل ہے تے کسے دے کول 40 جلداں دے وچ ایک کتاب موجود ہے اور جدی ایک کتاب 40 جلداں دے وچ مشتمل ہے تے دوسری کتاباں دا کی عالم بندہ ہوے گا او 1000 کتاباں او کنی کو تشریح لکھی ہوے گی حضرات گرامی 8 سال دی عمر دے اندر آپ نے نحو دی مشہور کتاب ہدایت النحو دا عربی دے اندر آپ نے شرح لکھ دیتی ہے قاری صاحب کی بلا تشریف لے کے آئے نے انہوں نے پوچھو انہوں نے درس انجامی کی تھی میں بھی کر رہا میرے بھی آخری سال چل رہے ہیں تو قاری صاحب ہدایت النحو کتنی مشکل کتاب ہے ہر ایک بندہ انہوں اچھے طریقے نال نہیں جان سکتا ایک قاری صاحب دے کولوں کسی گال دی مور لگوا لو ہر ایک بندہ انہوں اچھے طریقے نال نہیں جان سکتا تو مکمل نو ہر ویلے بھی نہیں جان سکتا وہ کوئی مقدرہ والا ہے جدے تے رب دا بڑا ہی فضل ہوئے بڑا ہی کرم ہوئے تو جیڑا انہوں صحیح اچھے طریقہ نہ مکمل نو یاد رکھے تو زبانی نہیں یاد رکھے تو اس احمد رضا تو صدقے نہ جائیے جن نے 8 سال دی عمر دے اندر عربی دے وچ دی شرح لکھ دیتی ہے عربی دے وچ دی شرح لکھ دیتی ہے کڑیاں شانہ والا ہے کڑے مقام والا ہے حضرات گرامی توجہ فرماؤ انہوں عالم بن گئے عالم دا مقام لے لیا تو لیکن بیعت کسے دی نہیں کیتی دل کیتا بیعت نہ کر گیا یہ مرشد دی جیڑے باپ دا مرشد ہے اسے کولی جا کے میں بھی بیعت کرنا حضرات گرامی جیڑے ویلے باپا دے نال ٹردے جا رہے آپ بھی ٹردے جا رہے نال نال آپ دے
والدے مترم ٹر دے جا رہی جاندیاں جاندیاں مرشد کو لے آ گئی آل رسول خون رسول ہے علی دا خون ہے آل رسول ہے آل رسول رحمت اللہ نے دے کول گئی جا کے آکھیں حضور میں نو بیعت کر لو آپ نے کول بلا لیا بیعت کر لئی مرید بھی کر لیا بیعت بھی کر لئی بڑی گل او سیدنا آپ نو خلافت بھی عطا کر دیتی ہے آپ نو خلافت بھی عطا کر دیتی دوسرے مریدوں نے رولا پا دیتا حضور تسی تے پہلے کسے دی بیعت ڈی جلدی نہیں کر دے نہ کسے نو مرید بنا دے ہو تے نہ ہی ڈی جلدی بیعت دے دے ہو منزلہ طے کروا کے انو تیار کر کے پھر تسی خلافت دے دے ہو انو پہلے دن خلافت دے دیتی ہے تے مرشد بول کے آکھیا او دوجے ایتھے آ کے تیار ہوندے نے او تیار ہو کے آیا او تیار ہو کے آیا ہے مرشد نے انہی گل کہہ دیتی اعلیٰ حضرت بھی چلے گئے مرید بھی چلے گئے سوال کرنے والے مرید اتھے ہی بیٹھے نے حضور اڑیاں شانہ والا مرید آکھیا جدو کل قیامت دے نہیں آوے گا رب میں نے پوچھیا کی لے کے آیا ہے میں آکھاں گا یا اللہ اور کچھ نہیں لے کے آیا احمد رضا نو اگے کر کے آکھاں گا یا اللہ احمد رضا لے کے آیا آپ بول کے آکھیا رب نے پوچھیا کہ کی لے کے آیا کرے صاحب اگے بولو سبحان اللہ مرشد بول کے آکھ دینے جے رب نے پوچھ لیا کی لے کے آیا ہے تو میں آکھاں گا یا اللہ اور تو دوسریاں چیزاں ایک لیدہ گل ہے لیکن احمد رضا چھوٹی دا عالم دین لے کے آیا عالم دین لے کے آیا حضرات گرامی توجہ فرمایا دے ان سرکار دی ہر ایک سنت نہ بڑا ہی پیار کر دینے بڑا ہی عشق کر دینے حضرات گرامی توجہ فرمایا دے ان عشق کنجدہ کر دینے سرکار دی سنتہ نال ان آپ کی کر دینے کہ ایک دن وضو پہ کر دینے تو مرید ویکھ دینے شگرد ویکھ دینے سارے ویکھ دینے آپ وضو تے کر دینے لیکن ایک اذانو بار بار دوئی جا رہے ہیں جے اگر چہرہ دھوندے نے تے بار بار دھوندے نے اچھے طریقے نال تے جے اگر کونیاں دھوندے نے تے اچھے طریقے نال دھوندے نے تے مریداں شگرداں لوکاں نے عرض کیتی حضور یہ بار بار کیوں دھوندے ہو تے سرکار دی سنت نہ پیار ویکھو تے بول کے آکھدے نے میں بار دھونا وا کہ تے سرکار دی کوئی سنت نہ پیچھے رہ جاوے سرکار دی کوئی سنت نہ پیچھے رہ جاوے کنا کو پیار کر دی ہوں گے سرکار دی سنت نہ حضرات گرامی توجہ فرماؤ سرکار دی سنت نہ بڑا ہی پیار ہے بڑا ہی عشق ہے کہ ہر ایک ادا دے وجہ سرکار دی سنت ادا کر دینے ہن ایک ہور انہاں دی گل یاد آ گئی اے سرکار دی سنت نہ کنا پیار کر دے جدوں سرکار دا آخری وقت سی تے سرکار مسجد دے اندر نماز پڑھن گئے تے بخار دی انج دی حالت تے چلے نہیں جاندا تے سرکار نے صحابہ دے کندھیاں دے اوتے ہاتھ رکھ کے ٹردے جا رہے کہ صحابہ میں مسجد دے وچ لے جاؤ ساسیتا دی کتاباں دے اندر اور کتب دے اندر ملدا کہ سرکار دے کئیاں نے آکھا کہ پیر انج تھلے لگدے جا رہے ہیں بخار دے نال انی جسم دے اوتے کمزوری ہے کہ ٹریا بھی صحیح طریقے نال نہیں جا رہے تے سرکار صحابہ دے کندھیاں دے اوتے ہاتھ رکھ کے ایک صحابی دے کندھے تے ہاتھ ایک دوسرے دے کندھے تے ہاتھ رکھ کے سرکار چلدے جا رہے ہیں تے ایک دن آپ نے بھی اس طرح کیتا آپ صحیح سلامت نے بخار بھی نہیں لیکن مسجد وچ نماز دا ٹائم ہویا تے آپ نے مریداں دے لوکاں دے کندھیاں دے اوتے رکھے ہاتھ تے ٹردے جا رہے تے کسے عرض کیتی حضور بخار بھی نہیں تکلیف بھی نہیں حضور کوئی ساٹھ بھی نہیں لگی تے پھر حضور تسی کندھیاں دے اوتے ہاتھ رکھ کے کیوں جا رہے ہو ادا کی معاملہ ہے مینوں کوئی سمجھ نہیں آئی تے آپ نے بڑا میٹھا جواب دیتا آپ بول کے آکھے میں ٹھیک بھی ہاں تکلیف بھی کوئی نہیں میں گریا بھی نہیں لیکن میں تاں اس طرح مسجد وال نماز دے ٹائم جا رہا ہاں کہ سرکار دی اہل سنت بھی کتا چھوٹ نہ جاوے میں ادھے تبھی عمل کر کے بخا چھٹا سرکار دی اہل سنت وچ بھی عمل کرنا سرکار نہ بڑا ہی پیار کر دینے حضرات کرام جدوں اتحیات اندر بیٹھ دینے اتحیات اندر پڑھ دینے اتحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ
جدوں ایتھے آندے نے السلام علیکہ ایھا النبی بار بار پڑھی جاندے نہیں السلام علیکہ ایھا النبی بار بار پڑھی جا رہی جدوں نماز تو فراغت ہو گئی مریداں عرض کیتی حضور نماز وچ تسی بار بار پڑھ دے ہو السلام علیکہ ایھا النبی السلام علیکہ ایھا النبی ایدی کی وجہ ہے مسکرا کے فرمایا میں بار بار آکھنا وا السلام علیکہ ایھا النبی میں بار بار نبی تے سلام بھیجنا وا کدی تو مدینیوں سانو جواب آوے بول کیا کہ بار بار نبی تے سلام بھیجی ہے کدی تا مدینہ جواب آوے گا کدی تا مدینہ جواب آوے گا حضرات گرامی توجہ فرمائے دے بڑا ہی سرکار دے نال عشق کر دے ہر ویلے سرکار دے یاد دے اندر تڑپ دے رہتے ہیں حضرات گرامی توجہ فرماؤ اللہ حضرت ایک ایسے انسان نے کہ اپنے زبان تے سخن نو کدے آپ نے داغدار نہیں ہون دیتا تے آپ نے جیڑیاں نہیں کتاباں لکھیاں ناد دیاں کوئی بھی کتاب لکھیاں آپ نے اگر عطیت البخش لکھی ہے اور ناد دی کتب تے انہوں ویکھ لو دا ہر ایک پیرے دے اندر ہر ایک لائن دے اتے بندہ کتاب لکھ سکتا ہے انج دی تشریح کر چھڑی لائن دے اتے کتاب لکھنا تے بڑی دور دی گل ہے انہاں دا ایک حرف بھی بندے نوں سمجھ آ جائے تے حرف تے بھی بندہ کتاب لکھ سکتا ہے کڑیاں شانہ والی کتاب لکھی ہے حضرات گرامی اگر لوگ سرکار دی شان دے اندر گستاخی کر دینے سرکار دی شان دے اندر گستاخی کر کے کیونکہ انگریزاں نو بلایا گیا برے صغیر دے اندر تو لوگاں نے آکھیا کہ اے اسلام دن با دن پھیلتا جا رہے ہیں تے اس اسلام نو روکو کسی طریقے نا انہاں پیسے دے کے مولوی خرید لے پیسے دے کے لوگاں دے ایمان خرید لے ممبر دے اتے بے کے لوگ سرکار دی شان دے اندر گستاخی کر دینے سرکار دے بارے غلط الفاظ استعمال کر دے سرکار دے بارے کوئی کچھ کہندہ ہے کوئی کچھ کہندہ ہے تے انگریز لوگ خوش ہوندے تے انگریزاں دے ہی کہنتے مرزا غلام محمد قادیانی نے بھی جنم لیا ان نے بھی نبوت دا دعویٰ کیتا حضرات گرامی انگریزاں نے جو تو ایک گل کیتی لوگ ممبراں دے اتے بہ کے کوئی کہندا کہ نماز دے اندر سرکار دا خیال آ جاوے تے نماز ٹوٹ جاندی ہے ادھ نالو بہتر اے وے کہ اگر گھوڑے دا تے گدھے دا خیال آ جاوے تے او بہتر ہے سرکار نالو تے آپ نے او دا جواب دیتا تے آپ بول کے آخدے نے سرکار نے فرمایا صحابہ میرے وال ویکھو میں تواڈے واسطے سادہ جا کر کے سمجھا رہا ہوں عربی عبارت نہیں پڑھتا پیا کہ تانوں سمجھ آ جاوے آپ نے جواب دیتا فتوے دے وچ او دا الٹ جواب دیتا نماز والے نو کہ تو آکھنا نبی دا خیال آ جاوے تے نماز ٹوٹ جاندی تے آپ نے آکھیا کہ تو سرکار دی او حدیث نہیں پڑھی جدے وچ سرکار فرمایا صحابہ جی میں نماز پڑھنا میں نماز پڑھ دے نو ویکھ کے اسی طرح پیچھے نماز پڑھ دے جاؤ تے جے اگر صحابہ سرکار وال ویکھ کے نماز پڑھ دینے ہر ایک ادا دے وچ سرکار دا خیال آ رہا تے صحابہ دے نماز نہیں پھر ٹوٹی میں تے تینوں اے آکھاں گا جس نماز دے وچ سرکار دا خیال آ جائے جو نماز ورگی نماز ہی کوئی نہیں بس نماز ورگی نماز ہی کوئی نہیں انہاں صحابہ دے بارے پھر تیرا کی خیال ہے جڑے ایک ادا سرکار دی ویکھ تے اوویں ہی پیچھے دوڑے جا رہے نے سرکار دی شان دے اندر لوکاں گستاخی کرنی شروع کر دتی ایتھوں تک کہ ہن لوگ قرآن تے نہیں نہ بدل سکتے لیکن تراجم دے اندر لوکاں نے بدلنا شروع کر چھڑے ترجمے الٹے کرنے شروع کر چھڑے جی میں کہ قرآن دے اندر بے شمار جگہ دے اتے میں مثال دے کے سمجھا دینا اللہ نے قرآن دے اندر فرمایا کہ بسم اللہ الرحمن الرحیم شروع دے اندر کوئی بھی صورت کچھ بھی پڑھن تو پہلا ہاسی پڑھنے ہونا بسم اللہ تو لوگاں کہیں ترجمہ کیتا کہ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا تو اللہ حضرت فرمایا شروع اللہ کے نام سے شروع پہلے آ گیا جو آپ نے کنز الایمان دے اندر لکھیا نا اسی انج آکھاں گے اللہ کے نام سے شروع اسی ہر ایک چیز دی ابتدا اللہ دے نام تو شروع کر کے پھر اپنی گل دا آغاز کرنے ہونے ہیں مثال دے طور تے اور بھی انہاں کئی قرآن دی آیاتاں دے اندر تراجم بدلا کے تے سرکار دی شان دے اندر گستاخی کرن دی کوشش کیتی پڑھا قرآن میں تواڈے واسطے سمجھا رہے ایڈی لمبی محنت کر کے تقریباً 4 تو 5 کتاباں میں کھولیاں نے تے پھر جا کے میں نے مواد لبیا تے کچھ دوستاں کو منگوائیاں بھی ہیں تے میں اتنی محنت کر کے آیا تے تسی ٹھنڈے جی زبان دا تے کم گزارا پہ کر دے ہو
ہاتھ چوکے سینے دے ٹل لا کے بولو سبحان اللہ جانا جڑا اس سمیں اچھی آواز نہ سبحان اللہ بولے مدینہ چلا جاوے تو جڑا اس سمیں اچھی آواز نہ سبحان اللہ بولے وہ خواب سے کملی والا آپ پہ آ جاوے اور میرے بانی لوگ کہتا کو رکھے گا تو سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم وما تأخر اللہ فرمایا کملی والیا اساں تینوں فتح دے دیتی ہے ان قریب فتح آ گئی اے تے گل ختم ہو گئی اگلی آیت دے اندر لوکاں کہنا شروع کر چھڑیا اللہ فرمایا کملی والیا اساں تیرے اگلے پچھلے گناہ استغفر اللہ معاذ اللہ معاف کرئی لوکاں آکھ دیتا کملی والیا اللہ آکھیا تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے حضرات سچی دسی آج جو نبی گناہگاری ہو جاوے اسی امت کی بنے گا اور نبی بڑیاں شانہ والا ہے وہ دیتو تے رب نے پلیتیاں دور کر دی دیاں رب نے گناہ دور کر دی دی نبی تے معصوم دینے اللہ پلیتیاں دور کر دی دیاں اللہ فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرمایا کملی والے اساں تیرے گھر والیوں تو پریتیاں دور کر دی دیاں لوکاں ماد اللہ قرآن دا غلط ترجمہ کر گئی سرکار نو گناہگار ثابت کر دیتا لیکن اللہ حضرت نے قرآن دے اندر کنز الایمان دے اندر لکھیا اور نہ آکھیا اللہ کہہ رہا ہے کملی والے اساں تیرے صدقے اگلے پچھلیاں دے گناہ معاف کر دیتے اللہ فرمایا اساں اگلے پچھلیاں دے گناہ معاف کر دیتے نہیں ایتھے مولوی آخدہ ہے سرکار تے گناہاں دی گل ہے کیونکہ او آخدہ ہے والا دعالین سرکار نو گمراہ دی کتے ثابت ماذ اللہ پیا کردہ ہے لیکن لوگی آخدہ نے کملی والے رب آکھیا تیرے گناہ معاف کر دیتے اللہ حضرت فرمایا نا اسی گناہگار نہیں ہونا جڑی وچلی گل ہے اور سنا اللہ آکھیا کملی والے جڑا تیرے کھولے آ جاوے گا کیونکہ معافی تینوں دے دیتی ہے اختیار تینوں دے دیتا ہے پھر جیڑا تیرے کولے آ جاوے گا تیرے صدقے اگلے پچھلے آدھے سارے گناہ معاف کر دے فرمایا کملی والے تیرے صدقے اگلے پچھلے اندے گناہ معاف کر دیتے ہیں لوکانو آکے پلیکھا لگ گیا آج علاقہ ہے نا لام تے کاف لیغفر اللہ آج لام تے کاف ہے نا لیغفر اللہ اللہ لام تے کاف دا لوکانو پلیکھا بہ گیا انہا اتھو سرکار دی ذات والا منصوب کیتا لیکن اللہ حضرت ایڈی بھی تشریح کر دیتی ہے بولو جے سادہ کر کے سمجھا دے تے پھر پڑھنا قرآن تسی پڑھے نہیں تے میں پڑھ دینا سی تسی بول دے سبحان اللہ تے میں قرآن پڑھ دینا لیکن تسا نہیں بولی تے چلو کونی میں اگے ڈور پہنا نہیں دل کرن دے سنن تے بولو پھر سبحان اللہ لوکانو یہ دے اندر آکے پھلیکھا پہ گیا ہے لوکاں جو تو مراد سرکار دی ذات لے لئی لیکن اللہ حضرت فرمایا نا کیونکہ اللہ نے معافی آپ دے دیتی ہے اللہ فرمایا وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ فرمایا کملی والیا اسا معافی تینوں دے دیتی ہے کملی والیا جھیڑا بندہ گناہ کر کے تیرے کولے آ جاوے گا اپنی جان دے اتے ظلم کر لوے گا کملی والیا آنا تیرے کولے معاف کرنا ساڈا کم ہے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ جیڑا بھی اپنی جان دے ظلم کر لوے تے جاؤ تیرے بوہے تے آ جاوے لیغفر لک اللہ کملی والے آ کے تیرے کولو معافی مانگ لوے سوچن والی گل ایویں گناہ رب دا کیتا نماز روزے صدقات زکات اے رب نے فرض کیتی ہیں تے چاہیدا تے اے نا رب کو جو آ کے معافی منگنی لیکن آپ نے سمجھان واسطے آکھیا رب نے ایتھے ونڈ کر دیتی ہے
اختیار یار نو بخشے نے جنو یار معاف کرے گا انہوں اسی بھی معاف کر دے مانگے کیونکہ یار دا یار بھی یار ہوندہ ہے تے کملی والے تو ساڑا یار ہے کملی والے غم نہ کر جیڑا تیرے نال لگ جائے گا وہ دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے مانگے جی میں کہ ہور قرآن دے اندر لوگاں غلط ترجمہ کیتا لوگاں آکھیا وَمَكَرُ اللَّهُ وَمَكَرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ لوگاں آکھیا ماد اللہ استغفر اللہ کہ سرکار دے بارے تا چلو کیتی اللہ دے بارے بھی لوگاں دی گل کر دیتی کیونکہ انہاں پیسیاں دے اتے ایمان ویک گئے سن پیسیاں دے اتے آکے اپنا آپ ویچ چھڑیا لوگاں او کی آکھ دے نے کہ ماد اللہ استغفر اللہ کہ لوگاں نے آکھیا کہ لوگ مکر کر دے نے قرآن دے اندر ترجمہ لوگاں نے اے کر دیتا کہ لوگاں نے مکر کیتا تے اللہ بھی او دا مکر پیا کر دے ماد اللہ تو لوگاں اے بھی آکھیا کہ واللہ خیر الماکرین اللہ بہتر مکر کرنے والا ہے لیکن اللہ حضرت فرمایا نا اتھے ترجمہ اے بنادا ہے کملی والیا لوکاں نے مکر کیتا اس مکر دے جواب واسطے اللہ بہتر تدبیر پیا بنا رہا ہے تے اللہ بہتر تدبیرہ بنان والا ہے کتے اللہ فرمایا وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ اجلے دعا ہے نا جو قرآن پاک پڑھی دیتے پہلے صفحے دے اتے غیر المغضوب علیہم ولا الضالین آج ضالین دا مطلب ہے گمراہ تے معاذ اللہ استغفر اللہ لوکاں ایدہ بھی ترجمہ اے لے لیا کہ اے محبوب اساں تینوں گمراہ پایا لیکن اللہ حضرت فرمایا نا گستاخی کرم تو پہلا اے تے دیکھو نا تو ہی کی کہہ رہے انہاں ترجمہ کیتا تے ترجمہ کر کے دسیا کملی والیا اساں تینوں رفتہ پایا تے تینوں سدھی راہ دے دیتی ہے تینوں اپنے وال رفتہ پایا ہے یار تینوں شرم نہیں ہوندی کہ سرکار دے بارے انج دے الفاظ استعمال کرنے سرکار دے نال بڑا پیار کر دے بڑی محبت کر دے بڑا عشق کر دے حضرات گرامی جے اگر کوئی سرکار دے بارے غلط الفاظ استعمال کردا تے آپ وہ دا جواب دیندے تے ایک ہی گل آکھ دے کہ لوکو میرا ایمان میرا دنیا سب کچھ کملی والے آقا نے تو جن سرکار دے خلاف گل کی تھی تے میں اپنی جانا دے نظرانے دیکھو دی بوتھی بند کر دے بڑا ہی سرکار دے نال پیار کر دے حضرات گرامی توجہ فرماؤ ہن بڑا عشق کر دے نے دن راتی سرکار دی شان چ نعتاں وی لکھی جاندے نے اور اچھا بولو سرکار نہ بڑا پیار کر دے بڑا عشق کر دے حضرات گرامی توجہ فرماؤ ان سرکار دی شان دے اندر دن راتی نعتاں لکھی جا رہے کدی قصیدے لکھ دے نے کدی قصیدہ گوسیا کدی سرکار دی معراج دے بارے قصیدے لکھے تے انج دا قصیدہ لکھا کہ معراج دی کلی ڈیفینیشن کھول کر رکھ دیتا ہے تے کدی قصیدہ نور لکھ دیتا سرکار دی ولادت دا نور بیان کر دیتا حضرات گرامی توجہ فرماؤ بڑی لمبی تفصیل آپ نے لکھ دیتی کتے سرکار نے سرکار دی شان دے اندر اے بھی لکھ دیتا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام لوکانو اے ہی پہ لکھا لگا رہا کہ مصطفیٰ رحمت نے فرمایا نا خالی رحمت نہیں جان رحمت نے مصطفیٰ جان رحمت نے قیامت تک جیڑا بھی جتھے بھی پڑھدا رہے گا اللہ حضرت والا منصوب ہوندا رہے گا تے اللہ حضرت یاد تازہ ہوندی رہے گی تے کتے آپ نے اے بھی آکھیا سب سے اولا ہمارا نبی اچھا بھئی رال کے پڑھ لئے سارے پڑھو انجدہ پڑھنا ہے گال سن لو بھئی میں بھی توڑنا پڑھنا تسی بھی میرنا مل کے پڑھے آلی لیکن پڑھنا ہے انجدہ وے کہ اساں دسنا ہے انجدہ آدم دی بھی بڑی شان ہے انجدہ نوح دی بھی بڑی شان ہے ابراہیم دی بھی بڑی شان ہے سارے نبی اپنی جگہ دے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے تے انجدہ رال کے پڑھنا ہے ہاتھ ایتھے ہوئے آواز مدینے جانی چاہی دیئے تے سرکار دا تصور رکھ کے شیویں دا ٹڑ لا کے آکھنا ہے دنیا داران دی فکر چھڑو سرکار دی فکر کر کے آکھنا سب سے اولا ہوا اللہ تے ہاتھاں دے جھنڈے بنا کے آکھنا سب سے اولا سب سے اولا نبی سب سے اے ہمارا نبی سب سے اولا اے ہمارا نبی
अपने मौला का प्यारा सबसे हमारा नबी सबसे आला तुसी आखोगे कि मैं साडा नबी आला जो कल क़यामत दा दिन होवेगा सारे लोग इकट्ठे हो गए बाबे आदम दे कोल जाणगे जाके आखणगे बाबा जी साड़ी रब दे अगे सिफारिश करो आ फरमान के जाओ जाओ इज़हबु इला गैर किसे होर दे कोल चले जाओ किसे होर दे बूहे ते लगे जाओ टुरे टुरे नू दे कोल आख्या मैं कुछ नहीं कर सकदा टुरे टुरे लोग इब्राहिम दे कोल आख्या मैं कुछ नहीं कर सकदा हजरत इस्माइल दे कोल टुरे टुरे लोग यार गई आके आखणगे साडी सिफारिश करो आख्या मैं कुछ नहीं सारे नबियां कोल हुंदे हुंदे जिदा हजरत ईसा दे बूहे ते आणगे आके आखणगे ईसा तुसी रब दे अगे साडी सिफारिश करो आ बोल के आखणगे मैं कुछ नहीं कर सकदा लेकिन एक ऐसा दवारा दसांगा उत्थे चले जावो जिदी रब ने भी कोई नहीं जे मोड़नी जिदी रब ने भी कोई नहीं जे मोड़नी सारे बंदे इकट्ठे हो गए सरकार दी बारगाह सरकार लै गई रब दे अगे सिफारिश करन गई जो गुनाहगारां दी सिफारिश होवेगी ते मेरा यकीन लोकी उत्थे आखणगे सबसे ओ ला अगर तेनू शान मिली सरकार दे सदके मिली है अगर नबी दा कलमा पढ़िया है अज लोकी कुछ नहीं पे पढ़दे कुछ अहबाब दे हाथ थले ने और नवाज लम्हा फिक्रिया है छोटा बड़ा जवान बुजुर्ग हाफिज कारी सारे वास लम्हा फिक्रिया है अज जे अगर कलमा मुहम्मद दा पढ़िए सानू रब कुरान च आम बंदियां नु आखे कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नास तुसी सदके मुहम्मद दा कलमा पढ़िया मैं तेनू आला बना दिता है सब तो चंगा बना दिता है जिदी वजह तो सानू शान मिली है फिर सानू भी कहना चाहिए सबसे ए सबसे रानबी सबसे बाला मुल्क का नैन में अंबिया ताजदार मुल्क का नैन में अंबिया ताजदार ताजदारों काया कहाँ ए ताजदारों काया का छोटी जी हदीस है पाक सुन लवो तो उमर फारूक ने तो रह तो पकड़िए टुरदे टुरदे सरकार दे कोले आ गए तो रह तो पढ़दे पढ़दे सरकार ने वेख्या जलाल आ गया हदीस क्लोज करा आखिरी गल ते लेके आवां सरकार फरमाया उमर अज कदे मूसा भी आ जावे एक पासे मैं बैठा होवां एक पासे मूसा बैठा होवे ते गल होर छड़ के हदीस दी असल मुद्दे ते आवां ते उस ईसा ने मेरी शरीयत भी अमल करना है जे अगर मूसा मेरे हुंदियां होवे ते अपनी शरीयत छड़ के मैं मुहम्मद शरीयत उन्हें अमल करना है ते इस वजह तो जे सरकार की जुबान से निकले कि उन्हें मेरी शरीयत अमल करना है मेरी शरीयत लैके आगे चलना है तो फिर कहना चाहिए ना ताजदारों का आका ते हाथां दे झंडे बना के आखो ताजदारों का आका हमारा नबी सज्जियां दे सारे ढिले पैर ने तुसी भी मुहम्मद दा कलमा पढ़िया तुसी भी सरकार दे गुलाम हो अज गुलामी दा सबूत देंदे आयो हाथां दे झंडे बना के आखो ताजदारों का आका ए ताजदारों का आका क्या खबर कितने तारे खिले छुप गए क्या खबर कितने तारे खिले
ورنہ ڈوبے نہ ڈوبا ہمارا پاپیاں نے بھی ہاتھ چک لینے تے جوان ٹھلے بہ گئے نہیں پاپیاں دے عشق نو میرا سلام جنہ ہاتھ چکے سرکار دی رات زیارت نصیب ہو جاوے تے سرکار دا چہرہ ویکھ کے آکھن ورنہ ڈوبے نہ ڈوبا ورنہ ڈوبے نہ ڈوبا اے سب سے اولا سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا اپنے مولا کا پیارا ہمارا نبی کڑیاں شانہ والا نبی سارے نبی ہونگے لیکن وہ وکھرا موضوع چھڑ جانا جڑی آلہ حضرت سرکار دی شان لکھی وہ جیڑا بھی آپ دا شعر پڑھو جیڑی بھی گال کٹو دے اندر ود سود سرکار دی شان لکھی تے خالی انج نہیں لکھی زیادہ تر آپ نے شعر لکھے نا تے قرآن دے آیت دی تفسیر کر دیا شعر بنا دیتا ہے میں پڑھا ایک اور شعر اللہ حضرت نے قرآن دی دلیل دے بچو دیتا ہے تے اللہ حضرت نے کلم اٹھایا تے کلم اٹھا کے آخ دے نے کاف کے سون یا ابر آنکھیں نثار ان تو سیاہ کو کار صاحب سمجھ نہیں ہے سمجھا دے وہ اللہ حضرت نے قرآن پاک دے لفظ نے کاف ہا یا عین سواد ادا مطلب حروف مقاطعات یا انج ہی تھلے آ گیا لیکن آپ نے تشریح کی شعر دے اندر ہے آپ کی بول کے آخر نے کاف گیسوں گیسوں دا مطلب ہوں زلفاں وال آپ آکے کاف کشف والا ڈنڈے والا انج کر کے انج آکے تے انج کاف ہوں بولنا پوے گا سبحان اللہ تے میں تاں تشریح کرنی دے کشف والا ڈنڈے والا کاف ایک کاف ہو گیا ایک کیویں مراد لیا آپ فرماندے نے زلفاں اتھوں آکے انج آکے تے انج اے بن گیا کاف گیسوں ہا دہن تو ساں ویکھے جڑی ہاں ہوندی ہے نا وہ گول ہوندی تے آقا سرکار دے آ جڑا دہن مبارک ہے نا اے آ سرکار دے دہن مبارک گول ہے اچھا کاف بھی ہو گیا ہاں بھی ہو گیا تے یا فرما آ جڑے پروٹے نا آ ویکھو تھوڑی جی یاد شکل دے اندر نے تے آقا سرکار دے پروٹے مبارک بھی یاد شکل دے اندر نے یا ابر آنکھیں این سواد اکھاں نے دو تے لفظ بھی پچھے نہ دو اچھا آنکھ دے نے میں ایک آنکھ ویکھی تے میں نا اے انج کر کے ہوندی آئین آنکھ بنی ہوندی تے آکھا جے میں ایک آنکھ ویکھاں تے میں انج لگدا جی میں آئین دی شکل ہے تے جو دوسری ویکھاں تے دوسری میں انج لگدی ہے سواد دی شکل ہے آ سواد نا اے انج کر کے ہوندی آنکھ بند ہوندی تے آکھا جی میں دوسری غور کر کے دوسری ویکھی تے میں انج لگا جی میں سواد دی شکل پہ بن دی ہے کتنا نقشہ کیتے آپ نے سرکار دی ایک ادا قرآن چا ثابت کیتے اگے اے شعر میں لمبا کرنا ویکھیا جے سرکار دے سینے مبارک دی بھی گل سرکار دے جسم مبارک دی بھی گل کیتی تے ہن سمجھ آ گئی ہوے گی کہ دہن تو مراد کی ہے تے گیسو دا مراد کی ہے تے ابر تو مراد کی ہے تے عین صفات مراد کی ہے پڑھاؤں دوبارہ تو انو شعر نہ آیا لیکن ہاتھ لہدا کے سرکار دی سنا خانے دے وچ شامل ہو جانا دے تے ہاتھاں دے جھنڈے بنا کے اللہ حضرت آخدے نے کاف گیسو یا ابر آنکھیں این سواد قرآن دا لفظ آخر تے سواد آخنا ہی اے کاف گیسو یا ابر آنکھیں این سواد اگے گل سنیا جے کاف ہا یا این سواد ان کا چہرہ نور کا کاف ہا یا این سواد چہرہ ہے ان کا آپ فرماندے نے کاف گیسو یا ابر آنکھیں این سواد کاف ہا
ایسا چہرہ ہے کا نور کا شمع دل مبارک شمع میں کہتی سرکار دے کلے کلے انہاں سرکار دے کلے کلے حصے دے اوپر تشریح کی تے ہر ایک ادا تے ہر ایک سرکار دے جسم دے حصے دے اوپر کیونکہ ایڈا وڈا جو امام ہے ہر ایک سرکار دی شان دے اندر ایک جسم دے آزاد دے اوپر آزاد مبارک دے انہاں سرکار دی شان دے اندر بڑی بڑی لمبی بحث کر کے وہ دی تشریح لکھی ہے آپ فرماندے نے شمع دل مستاق دل شمع دل میں کتنا لفظ سمجھا آگے کے جانا شمع دل مصداق دن سینہ زجاجہ نور کا شمع دل مصداق دن اب دان کرنے ہیں نا مصداق تن پھر اگے کی آپ فرمایا سینہ زجاجہ نور کا تے ہون لگتا سمجھ ہو گئی ہے پہلے سرکار دے چہرے دی گل ہوئی ہے پھر آگ گردن دی گل ہوئی ہے پھر دل دے آئے نے تے پھر ہون کل ملان گے اگلے شیر دے بیچے تے پڑھئے پھر اون دانا ہے کہ میں ٹھیڈا وڈا اللہ حضرت دا شیر پڑھ دا کیونکہ اللہ حضرت ایسے دے شیر نے عام بندے دی عقل وچ نہیں آ سکتے تے اس وجہ تو میں تانوں کلی کلی چیز کر کے سمجھا رہا ہوں انہاں آکھیا جے کار صاحب بھول گئے میں تانوں سمجھا رہا ہوں تے ہن لگدا سمجھ آ گئی تو مڑ چلیے واپس تسی بولے نہیں تے میں واپس ٹوٹ جانا سی اچھا میں ادھر دا سردار صاحب قاری صاحب میں نوٹ پیا کرنا وا سجے کھبیاں دا ساں پہ کٹاندے نے تے کھبے والے سجیاں دا ساں پہ کٹاندے نے اے ماشاءاللہ بڑا اتفاق ہے تھوڑا آپس دے اندر تے مہربانی محبت فرماؤ میں بھی لڑان نہیں آیا میں بھی تھوڑے سینے دے اندر اعلیٰ حضرت عشق لے کے اگے منتقل پیا کرنا وا تے اچھا جا کٹھے ایک واچ بولو سبحان اللہ باہر والے تسی رہ گئے تسی بھی ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ حضرت فرماندے نے شمع دل مصداق دل سینہ زجاجہ نور کا شمع دل مصداق دل سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا انہاں شہر میں کلے کلے تے ٹر پیا کہ جو میں اتھے بھی پار ہو جانا تھے حضرات گرامی توجہ فرماؤ ہن اعلیٰ حضرت سرکار دی شان کے اندر بے شمار اشعار لکھے تے لکھے زیادہ تر آپ نے قرآن دی تشریح دے اندر کہ قرآن دی آیت پکڑنی جڑی سرکار دی شان دے اندر آئی ہے تے او دی وضاحت کرنی کیونکہ کاف ہا یا ان سوال اے جڑی حروف مقطعات نے نا اے عام بندے نوں بھی نہیں پتا تے اے جبریل نوں بھی نہیں پتا جدو جبریل آ کے سرکار نوں دسیا کاف علمتو کاف علمتو ہا علمتو میں جان گیا یا جان گیا عین جان گیا تو سواد جان گیا کملی والے آ چارے کتاباں میں لے کے آیا قرآن میں لے کے آیا اللہ نے بھیجیا تے میں جاننا وا تے لیکن منوں آپ نے سمجھ آئی کاف ہاں یا عین سواد دا کی مطلب ہے تے میں ایک لفظ بولنا تسی بول کے آخو دے میں جان گیا ویسے ٹائم اتے ہو گیا جے بولو پھر سبحان اللہ کملی والے میں لے کے آیا منوں نہیں سمجھ آئی تانوں کیویں سمجھ آ گئی فرمایا میں او دا یار ہاں نا تے یار دی گل نوں سمجھ جاندا ہوندا ہے یا رسول اللہ میں نو سمجھاؤ آپ فرمایا اے رازیاں گلاں نے میں ہاں دے کے تے راز نہیں کھولنا جڑے محرم راز اے حقیقتاں دے او راز حقیقت اے کھول دے نہیں او جنہ نہیں ویکھیا او تے کرن گلاں او جنہ ویکھ لیا او تاں بول دے نہیں اخفاء الاسرار من الابرار
یار دا راز رکھنا ہی ابرار دا طریقہ ہے حضرات گرامی توجہ فرماؤ میں گلہ تا بڑیاں لے کے آیا سا لیکن انشاءاللہ کوشش کرانگا کہ اگلے جمعے صرف لفظ احمد دے اتنے جمعہ پڑھائیے شروع دے اتنے کچھ دوست نہیں آئے لیٹ آئے شروع دے اتنے میں دسیا نا کہ لا الہ الا اللہ دا دفاع کیتا احمد سرحندین رحمت اللہ علیہ تو محمد رسول اللہ دا دفاع کیتا امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ کوشش کرانگے کہ اے دے اتنے جمعہ پڑھائیے احمد دے حضرات گرامی دور دور چرچہ ہو گیا دور دور دہائیاں پہ گئیاں کہ بڑا چھوٹی دا عالم دین ہے بڑا کمال دا عالم دین ہے کہ ایسا عالم دین سی رب دا ایڈا قریبی تے رب دے نال انہا عشق کردہ سرکار نال انہا عشق کرنا کہ آپ دے وقت دے اندر بارش نہیں ہو رہی لوگ اکٹھے ہو کے آگے تے آگے عرض کیتی حضور دعا کرو بارش نہیں ہو رہی تے آپ نے ہاتھ اٹھائے دعا کیتی تے ہاتھ تھلے آندھ دے رہی تے رب نے بارش نازل فرما دیتی ہے بارش نازل فرما دیتی ہے ان دور دور دہائیاں پہ گئی ہیں آپ خطاب کر جاندے نے آج تا سہولیات بڑیاں نے اسی کی تا جانا ہوئے تا کار تا جانے ہیں گڑی تا جانے ہیں ان کے دور دور دا سفر ہوں گے نا تے اللہ حضرت جی تو دور دا ٹائم دینا نا تقریر دا تے لوکاں نے جانا تے آپ نے پالکی دے اندر بٹھا کے لے کے جاندے سن پرانے وقتاں دے اندر بزرگاں دیکھیاں کہ او پالکی ہوندی او دے اندر بٹھا کے لے کے جاندے نے اللہ حضرت پالکی دے اندر بیٹھے نے ٹور دے جا رہے ہیں تھوڑا اگے گیا شہر دی حدود تو بعد تے آپ پالکی دے اندر جا رہے ہیں تے روک کے آخر نے پالکی آلو پالکی روکو تھلے اتارو پالکی آدھے پالکی اتاری تے باہر آئے تے آکے سارے جڑے چار اٹھان والے نے پوچھا سچی دسو توڑے بچو سید کون ہے حضور تو انہوں کی نا دسی ایسی سید ہے دے ویچے کہ سید آکھیا منو سرکار دے خون مبارک دی خوشبو پہ آ رہی ہے ایسے تو اصل سید ہوئے پھڑ تڑ کے نہ بنے ہوئے جڑا اصل سید ہوئے کیونکہ جڑی لمحہ فکریہ گالے گالو کوڑی بھی ہوندی ہے لیکن حقیقت ہوندی ہے کچھ لوگ سید نہیں ہوندے لیکن سید دعویٰ کر دیں لیکن سید دے کول جاؤ انہوں ملو تو سید انہوں ملو گے تو دے کولو بڑی کمال دی خوشبو ایک آ جاندی ہوندی ہے سید دی ایئی بڑی بڑی پہچان ہے پوچھنا نا پوچھنا دور دی گال ہے او دے کول ہی بندہ چلے جاوے تے او دے کولو خوشبو ماں دے ہلے آندے ہوندے او دے کولو بڑی کمال دی سونی خوشبو آندی آکھا میں نو اے دے وچوں اس چاراں دے وچوں میں نو کسے دے سید دی ہون دی خوشبو بھی آ رہی دسو تو اڈے وچوں سید کون ہے آپ نے جڑے والے انی گالا کی نا تے بندے بولے کہ آکھیا حضور تو انہوں کنے دسی آئے اسی تا کس نو دسی آئے نے ساڑے بچی ایک سید ہے سید رونے لگ پہ ہاتھ بند کرد کی تھی حضور میں سیدہ میرے ہوتے صدقہ حرام ہے میں صدقات نہیں کھا سکتا میں تا مزوری کرنا گیا ماں کہ میں رزق حلال کما لوا آپ نے فرمایا قدمہ میں جڑے گئی آکھیا میں نو معاف کر دیں میں نو معاف کر دیں میں نو معاف کر دیں لوکاں دا ہجوم کٹھا ہو گیا وقت دا امام ہے وقت دا مجدد ہے ایک بندے دے سیدہ ناوے قدمہ میں چھڑ گیا ہے معافی پیا منگ دائے سید نے معاف کر دیتا آکھیا ہنے جی نہیں اگے تسی پالکی اٹھائی سی ہنے ویچ تسی بابو وقت دا امام پالکی چک کے لے کے جائے وقت دا امام پالکی چک کے لے کے جائے گا اللہ حضرت نے پالکی اٹھا لئی سیدہ دن ویچ بٹھا لیا سیدہ رہی جا رہی ہے تے آپ لوکاں دے کول جا کے آخدن لوکو میں دسنائے چاہنا اگر احمد رضا نو اگر عزت ملی ہے تے سرکار دے سیدان دی وجہ تو ملی اگر سانو عزت ملی ہے مقام ملے ہے تو سیدان دا حیاء کیتا تو سانو بھی مقام میں ملے ہیں سانو بھی شانہ ملی ہے تو آلہ خیر تھی کوئی گل کی دیا ہوئے گئی سانو سمجھا کہ سینیاں دے وچ عشق مصطفیٰ عشق رسول عشق اہل بیت ڈال گئی ایک کوئی گل یاکھی ہوئے گی عظمت لے نبی بول نہ جانا لاغو شیر وقت پورا ہو گیا ہے سکو 10 منٹ آجتے ہو گئے نے تے آخری شیر ہے تے رال کے پڑھ لئیے اچھا 5-6 بندے بولنے تو باقی چپنے تو سانی میں ہی بڑھنا جنہ چنہ سرکار دی اہل بیت دی شان دسنی ہے کہ وہی لوگ کو مقام لینا جائے تے عدب کر کے لینا جائے تے جے اگر مقام مل جاوے تے عدب ہی نہیں جے چھڑنا ایدہ شیر دا اے مطلب ہے کہ غلامی اہل بیت دی کر لو تے ہن رال کے غلامی دا ثبوت ہی ہے اچھا جنہ جنہ میں نہ پڑھنا وہ ہاتھ چکے
ہن سجے کھبے ویکھ جڑا نہیں چکدا او تے تسی چک کے سہارا بناؤ باہر آ لیو تسی بھی ہاتھ چک کے سرکار دی اہل بیت آخری واری ہتھاں دے جھنڈے بنا کے آکھنا تے ایک ہی گل اسی آکھنے عظمت لے نبی بول نہ جانا عظمت لے نبی بول نہ جانا عظمت لے نبی بول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت بے دم یہی تو بات ہے مقصود پانچ ہے مقصود کائنات خیر النساء حسین حسین اور مصطفیٰ علی جنہوں پنجا دے رادا پنجا ملے ہے پنجا نو بار کٹ گئی ہتھاں تے جھنڈے بنا کے آخری باری آکھے گا پاویں کوئی چھوٹا ہے پاویں کوئی بڑا ہے پاویں کوئی بزرگ ہے آخری باری آکھے عظمت اے بھول نہ جانا اے لوگو عظمت لے نبی اے بول نہ جانا لوگو اے احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے سرکار دے عشق اہل بیت دا عشق لوکاں دے سینے دے اندر ہر ایک چیز دا آپ نے دفاع کیتا اگر سرکار دی اہل بیت نہ بھی پیارے سرکار دے نال بھی پیارے صحابہ دے نال بھی پیارے ہر ایک دے نال عشق کیتا تے ایک کوئی درس ہے اسی سرکار دے غلامہ تو غلامی دا حق ادا کرنا ہے پاویں دنیا مرضی مشکلات دا سامنا کرنا پہ جاوے مشکلات دا سامنا کر کے محمد عربی دا دین نو تخت دے اوتے لے کے آنا اے آپ دی شان سی آپ دی سیرت سی اللہ دے گے دعائے جو سنیا سنایا اپنے